مادر وطن پاکستان نو معاشی، تجارتی، اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے۔ جس جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس مادر وطن نو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت دے ڈاکا ماریا، حضور دے دشمنہ نو فیصلے تیٹ کر کے ملک تو باغت نکالیا، یہود و حنود دے اشاریاں تے چل کے قادیانیت دے دسترخان دی ہڈیاں چوس کے ناموس رسالت و ختم نبوت دے خلاف سازش دا حصہ بنیا، اللہ کریم ہر اس ناپاک اور غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے۔ لوگوں نو انسانیت دا وقار، انسانیت دی عظمت نال آشنا فرمایا۔ ہر نبی اپنی اپنی قوم نال مخاطب ہو، ہر نبی اپنی اپنی امت نال محو کلام ہو کے یہی پیغام دیتا، جناب مصطفیٰ کریم دے پیارے غلام ہو، شیخ پورا دی دھرتی وچ نبی کائنات دے ذکر لئی آون والے ہو، اللہ تونو قدم قدم تے عزتاں برکتاں دا فرمائے۔ ہر نبی نے اپنی اپنی امت قوم نو دسیا، اے کائنات چودھریاں ملکاں نوابان لئی نہیں ہے، اے کائنات رب نے محمد عربی لئی بنائی ہے، اے کائنات رسول مختار لئی بنائی گئی ہے، اے کائنات آمنہ دلال لئی بنائی گئی ہے، اے کائنات نبیوں دے امام لئی بنائی گئی ہے۔ ہن خود سوچو وہ کیسا منظر، کیسی کھڑی، کیسا لمحہ، کیسی ساتھ ہوئے گی جدو قوم شیش دی ہوئے گی، جب موضوع تاج دار ختم نبوت ہوئے گا، جب امت صالح دی ہوئے گی، عنوان تاج دار ختم نبوت ہوئے گا، جب اجتماع جناب حود دا ہوئے گا، عنوان تاج دار ختم نبوت ہوئے گا، جب قوم جناب یونس و یوسف دی ہوئے گی، موضوع تاج دار ختم نبوت ہوئے گا۔ ختم نبوت دے عنوان تو اج کفر دے گماش دے پریشان ہو دن کے انہاں دی فنی مجبوری ہے، انہاں دی خاندانی مجبوری ہے، انہاں دی پدری مادر ہون دی مجبوری ہے، لیکن اللہ دی عزت و کبریائی دی قسم ہے، اساں اس دھرتی وچ محمد پاک دی عزت دا نعرہ لگا کے، رسول کائنات دی عظمت دا نعرہ لگا کے اساں لوکاں نوں دسنا ہے، اے ایسا عنوان ہے ہر بندے دے نصیب وچ نہیں ہے، اس عنوان دی وضاحت لئی، اس عنوان دی چوکیداری لئی، اس عنوان دی ترویج و اشاعت لئی قسم رب کعبہ دی تو اصول ضروری ہے، ہر بندے دے وس وچ نہیں ہے، اس عنوان لئی اما دا نیک ہونا ضروری ہے، ابے دا ایک ہونا ضروری ہے۔ نعرہ رسالت، پورا پنڈا گونجے باج اٹھا کے بولا نعرہ عنوان نال جدو بھی کوئی جڑدا ہے یہ پروردگار دی خاص علامت نشانی ہے۔ آؤ میں اپنے والوں نہیں پیار بھی کردا، میں دسنا چاہنا دیوبندی دوستو، وہابی دوستو، سنی دوستو، شیعہ دوستو، آپ پاکستان دیا ساری پارٹیاں دے سارے مسلک والے ہو، سن لو یہ گل میری نہیں ہے، ختم نبوت ہر بندہ نہیں اٹھا سکتا، اس موضوع تے ہر بندہ جناب اپنی غیرت حمیت دا اظہار کیویں کر سکتا ہے، کیونکہ اصول تے ضابطہ قرآن نے عطا فرما رہے، یہ دلی کوئی تھڑکو پھڑکو بندہ، کمزور بندہ، پسدل بندہ آئے گا نہیں ہے، منافق کمینہ گھٹیا آئے گا نہیں ہے، کیونکہ قرآن نے اصول تے فریم عطا فرما دیتا ہے۔ فرمایا قل ان کان آباؤکم وابناؤکم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي
رضي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. ایسا حساس پاکی دا مقدس مسئلہ زیر نشین کر لینا، یہ گل میری نہیں ہے، یہ جناب اصول ضابطہ امیر المجاہدین دا دتا ہویا نہیں ہے، یہ جناب والا یہ اصول تے ضابطہ استاد المحدثین زینت المدرسین حضرت علامہ حافظ عبد الستار صاحب دا دتا نہیں ہے، یہ جناب اصول تے ضابطہ آبرو علم و حکمت مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان حضرت علامہ مفتی عبد القیوم استاد اللہ صاحب زادہ دیتا ہویا نہیں ہے، ایک قرآن دا اصول ہے ختم نبوت لئی اللہ چن دا ہے بندیاں نو، اللہ دا چناؤ اپنا چناؤ ہے لیکن اصول اے دے لئی ضروری ہے، فرمایا کون ختم نبوت دی حساسیت نال آگاہ ہونا چاہندا پھر سن لو، فرمایا کون ہوے گا نعرہ کدوں لگے گا، ادوں لگے گا جدوں ماں تو زیادہ پیار نبی نال ہوے، ختم نبوت لئی کون ہوے گا جنو پیو تو زیادہ پیار نبی نال ہوے، اے میری گل نہیں اللہ دے قرآن دی دتی ہوئی بات ہے، فرمایا پیو تو زیادہ پیار نبی نال ہوے پتہ لگ جاندا اے کون ہے، جنو ماں تو زیادہ پیار نبی نال ہوے، پارٹی تو زیادہ پیار نبی نال ہوے، لیڈر تو زیادہ پیار نبی نال ہوے، جماعت تو زیادہ پیار نبی نال ہوے، رشتہ داراں تو زیادہ پیار نبی نال ہوے، بزنس تو زیادہ پیار نبی نال ہوے، جنو اپنی ذات تو ود پیار نبی نال ہوے، میں کون ہوں نہ وضاحت کرن والا، میرا کم میں آئینہ دکھا کے دس دینا، آو ویکھ لو کینو پارٹی پیاری ہے، کینو لیڈر پیار ہے، کینو پیر پیار ہے، کینو ملا پیار ہے، کینو استاد پیار ہے، کینو علاقہ پیار ہے، کینو جماعت پیاری ہے، اور او کون ہے او جڑا چل دیو ہے شل چ برف باری دے ماحول چ وی ایک گربان کھول کے جڑا لبیک یا رسول اللہ دا نعرہ پیا لاندا ہے، ایڈی برادری نہ ویکھ، ایڈا قبیلہ نہ ویکھ، ایڈا پس منظر نہ ویکھ، اے ویکھ لے بس اکو یاد رکھ، ایڈا ابا اے کہ ایڈی اما دے اللہ